بسم الله الرحمن الرحيم۔ حضرت سیدنا امام ابو داؤد سلیمان بن اشعث سجستانی رحمۃ اللہ تعالیٰ علیہ نے اپنی کتاب حدیث پاک دی لکھی ہوئی سنن ابی داؤد دے اندر، کتاب الادب دے اندر اک باب دا عنوان رکھیا ہے، باب فی تنزیل الناس منازلہم۔ اس باب دے اندر حضرت سیدنا میمون بن ابی شعیب رحمۃ اللہ تعالیٰ علیہ کولوں اپنی سند دے نال حدیث پاک روایت کیتی ہے۔ حضرت سیدنا میمون بن ابی شعیب رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے کہ حضرت سیدہ طیبہ طاہرہ ام المؤمنین عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، آپ دے کاشانہ اقدس تے، آپ دے در تے اک سوالی آیا۔ اس نے آ کے سوال کیتا تے آپ نے اس سوالی نوں روٹی دا اک ٹکڑا بھیجیا۔ تھوڑی دیر بعد اک معزز شخص آیا۔ حضرت سیدہ ام المؤمنین عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، آپ نے اس معزز شخص نوں باقاعدہ جس طرح مہمان نوں کھانا کھلایا جاندا ہے، بہترین جگہ عطا کر کے اس نوں کھانا کھلا دتا۔ اوہ شخص وی چلا گیا۔ سوال کرن والیاں نے سوال کیتا کہ اے سیدہ ام المؤمنین عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، پہلے اک سوالی آیا ہے، اس نوں آپ نے اک بس روٹی دا ٹکڑا دتا ہے۔ فیر آیا دوسرا وی بندہ ضرورت مند ہے، لیکن اوہ معزز شخص سی، اوہدا اک پیشہ نہیں سی سوال کرنا، گداگری اوہدا پیشہ نہیں سی۔ آپ نے اس نوں بٹھا کے مہماناں دی طرح عزت دے نال کھانا کھلایا ہے۔ ایہدی کی وجہ ہے کہ پہلے نوں صرف روٹی دا ٹکڑا، دوسرے نوں پورا کھانا کھلا رہے ہو؟ حضرت سیدہ ام المؤمنین عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا آپ فرماندیاں نے، میرے اور تہاڈے پیارے آقا حضور جان جاناں خاتم النبیین رحمۃ للعالمین صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم نے ارشاد فرمایا ہے، انزلوا الناس منازلہم، کہ لوکاں دے نال برتاؤ اور سلوک انہاں دے مقام و مرتبہ دے لحاظ نال کیتا کرو۔ پہلا سی پیشہ ور بھکاری، اس نوں تھوڑا جنا وی دے دتا، اوہدے پیشے دے حساب نال چلا گیا ہے۔ دوسرا سی سفید پوش ضرورت مند بندہ، اس نے سوال نہیں کرنا سی، اوہ لجاجت نال، شرمندگی نال، انتہائی مجبوری نال اگر سوال کرے گا تے کسے نوں کرے گا، وگرنہ اوہدی کوشش ہوئے گی میں اپنا سفید پوشی دا بھرم برقرار رکھاں۔ تے میں اس واسطے اس بندے نوں بٹھا کے کھانا کھلوایا ہے۔ تے اس حدیث پاک دے تحت فیر محدثین نے لکھیا وے کہ نبی کریم علیہ السلام نے جیہڑا فرمایا، انزلوا الناس منازلہم، کہ لوکاں دے نال برتاؤ اور سلوک انہاں دے رتبے دے مطابق، انہاں دے مقام و مرتبہ دے مطابق کیتا کرو۔ تے علماء نے فرمایا وے کہ ایہہ حدیث پاک دسدی ہے سانوں کہ اگر کوئی پیشہ ور بھکاری اس طرح دا بندہ ہے تے اوہدے نال اوہی سلوک کرو جیہڑا حضرت ام المؤمنین عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا نے کیتا ہے۔ اور اگر کوئی سفید پوش بندہ، کوئی اللہ دا ولی، کوئی نبی کریم علیہ السلام دی آل دا فرد، سید زادہ، علماء وچوں کوئی سن رسیدہ بزرگ، جنہوں اسی عام زبانی کہنے آں جی بڈھا بندہ ہو گیا وے، اپنے توں بڑی عمر آلا فرد ہے، انہاں ساریاں نوں ادب و احترام دے نال سانوں معاملہ کرنا چاہیدا وے، تاکہ انہاں دا جیہڑا رتبے دا حکم ہے کہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا ہے، "لیس منا من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا"، او کما قال علیہ الصلوٰۃ والسلام، کہ اوہ بندہ ساڈے طریقے تے نہیں پیا چلدا جیہڑا چھوٹیاں تے شفقت اور رحم نہ کرے اور وڈیاں دی عزت نہ کرے۔ تے اس واسطے علماء نے فرمایا وے کہ حدیث پاک نے دسیا ہے کہ تسی علماء، اولیاء، سادات کرام، سن رسیدہ افراد، بزرگ یا اپنے توں وڈی عمر والے جیہڑے افراد نے، انہاں نال ادب و احترام اور تعظیم دے نال پیش آوو۔ اور نال ایہہ حدیث پاک ایہہ بھی دسدی ہے کہ اگر تہاڈے کولے تھوڑی چیز موجود ہے تے صدقے دے طور تے دین لگیاں، ضرورت مند دی ضرورت پوری کرن لگیاں، جتنی موجود ہے اتنی اس نوں دے دو۔ ایہہ نہ دیکھو کہ ساڈے کولے تے تھوڑی جنی چیز ہے، اتنی دے کے کی کرنی ہے، کیونکہ حدیث پاک دے اندر آندا ہے کہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا ہے، صدقہ ادا کیتا کرو، اگرچہ کھجور دا اک ٹکڑا ہووے، ثابت کھجور دا وی لفظ نہیں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، "ولو بشق تمرۃ"، کہ اگرچہ کھجور دا اک ٹکڑا وی ہووے تے صدقہ ادا کر دتا کرو، کیونکہ اوہ وی تہاڈا خلوص اور للہیت نال دتے ہویا نیکی دے زمرہ وچ آوے گا۔ اور نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ایہہ بھی ارشاد فرمایا وے کہ "ولا تحقرن من المعروف شیئا"۔ اک حدیث پاک دے وچ ایہہ الفاظ نے کہ تسی نیکی وچوں کسے چیز نوں چھوٹا نہ سمجھ کے چھڈو، کیونکہ ہو سکدا اوہ چھوٹی نیکی وچ ہی رب تہاڈے نال انج دا راضی ہو جائے کہ تہاڈا بیڑا پار ہو جائے۔ اور قرآن پاک دے اندر ہے کہ اللہ کریم نے ارشاد فرمایا ہے، "فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ"۔ ہر بندہ قیامت والے دن اپنے نامہ اعمال وچ ذرے برابر وی نیکی نوں ویکھ لے گا اور ذرے برابر برائی نوں وی ویکھ لوے گا۔ یعنی چھوٹی توں چھوٹی نیکی وی اس دن اوہدے نامہ اعمال وچ موجود ہووے دی تے چھوٹے توں چھوٹی برائی وی اس دے نامہ اعمال دے اندر موجود ہوئے دی۔ اس واسطے سانوں نہ تے کوئی نیکی چھوٹی سمجھ کے چھڈنی چاہیدی ہے اور تے کوئی برائی چھوٹی سمجھ کے کرنی نہیں چاہیدی۔ ہے تے فیر وی برائی ہے، رب دی نافرمانی ہے۔ بندہ بعض دفعہ کہندا جی ایہہ تے چھوٹا جیہا جرم ہے، خیر ایہدا کی ہونا ہے۔ بعض دفعہ اللہ کریم اس بندے نال ہمیشہ واسطے ناراض ہی اس چھوٹے جرم کیتے دی وجہ تے ہو سکدا ہے۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے بیٹیاں نوں جس وقت وصیت کیتی، اس وصیت وچ سی، اے میرے بیٹیو، کسے نیکی چھوٹی توں چھوٹی نوں چھڈنا نہیں۔ ہو سکدا رب نے اس چھوٹی نیکی وچ اپنی رضامندی رکھی ہووے، اور کسے چھوٹی توں چھوٹی برائی دے قریب نہیں جانا۔ ہو سکدا رب نے اپنی ناراضگی دا سبب اس چھوٹی برائی دے اندر تہاڈے واسطے رکھیا ہووے۔ تے ایہہ اوہ رب دی نافرمانی ہے، اس واسطے سوچیا جائے نافرمانی کس ذات دی ہے۔ اوہ بھاویں چھوٹی نافرمانی ہووے تے بھاویں وڈی نافرمانی، یعنی چھوٹا گناہ ہووے، وڈا گناہ ہووے، صغیرہ ہووے، کبیرہ ہووے، بس ایہہ سوچنا ہے کہ نافرمانی کیہڑی ذات دی ہے۔ بندہ جس وقت ایہہ سوچے تے اللہ دی طرفوں اس دے فضل کرم دے نال امید ایہہ وے کہ بندہ اس چھوٹی برائی نوں وی چھوڑ دے گا۔ اللہ کریم سانوں دین اسلام دا فہم نصیب فرمائے، اور جو پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرامین عالیہ نے، اس دے مطابق زندگی بسر کرنے دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔